علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جبرائیل بلند مقام تیرا، کائنات دا تو حسن جمال تھکیا۔ اور جبرائیل بلند مقام تیرا، کائنات دا تو حسن جمال تھکیا۔ سارے نبیاں نال پیاوا تیرا، سارے نبیاں دا جاہو جلال تھکیا۔ اور لگے کہن جبرائیل امین بے شک، لگے کہن جبرائیل امین بے شک، مصر وچ میں حسن کمال تھکیا۔ وہ پرمان دے پیغام دیوانے حسن سارے، او بی بی آمینہ دا جدلال تھکیا۔ او بی بی آمینہ دا جدلال تھکیا۔ اللہ پھر میں کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کردہ جاوا۔ غور کر دے جایا جذرا، توجہ فرمان دے جایا جذرا۔ وہ کملی والے دے گھر بار دی گل کریے، کملی والے دے گھر بار دی گل کریے، بن جائے گل ساڑی سرکار دی گل کریے۔ پھر کہہ دیو بن جائے گل ساڑی سرکار دی گل کریے۔ اس جہان اندر بھاوے اس جہان اندر گلہ ہونے جدیاں سارے قرآن اندر، اس جہان اندر بھاوے اس جہان اندر گلہ ہونے جدیاں سارے قرآن اندر۔ آوے اللہ دے، کیا بات ہے۔ اللہ پاک بزرگان دی محبت قبول فرمائے۔ استاد محترم عبدالغفار صاحب اللہ پاک انہوں دا پیار قبول فرمائے۔ تسی کہہ دو سبحان اللہ۔ گوڑے چھاڑ دے انشاءاللہ، کسے پاسے نہیں جاندے، جانتے جاندے باقی مولوی صاحب کو لے لے، نہیں جاندے چھاڑ دے گوڑے انشاءاللہ۔ اس جہان اندر بھاوے اس جہان اندر گلہ ہونے جدیاں سارے قرآن اندر۔ آوے اللہ دے، آوے اللہ دے، اس یار دی گل کریے، بن جائے گل ساڑی سرکار دی گل کریے۔ اگلا جملہ بڑا پیار تے محبت والا، جس بندے نو یہ جملہ سمجھ آئے گا اور نبی پاک علیہ السلام دی محبت دے اندر سبحان اللہ کہے گا۔ غور کریا جذرا۔ اور رات معراج والی رب فلک سجایا سی، اور رات معراج والی رب فلک سجایا سی، سونے نو صدقے تے رب خود فرمایا سی۔ او نیڑے آ سونیا، نیڑے